میرے سجنا، میرے عزیزا، آ تینوں گل سناواں۔ جدوں پانی بند ہویا، حضرت عباس علمدار 32 سال دے پتر علی دے آئے۔ اک جملہ نہ بولاں تے غازی عباس رنج ہوندے۔ میرا ناں نہیں، میرے بھرا دا کیوں نہیں لیا؟ اوہ وی شہید کربلا چ ہویا، چل میرا ذکر باہلا کر لا، ناں تے لے۔ بندیاں نوں آکھیا کرو، اے ناں لو، اے ناں لو۔ ام البنین دے اک پتر دا نام عبداللہ اے۔ ام البنین دے پتر دا نام جعفر اے۔ بی بی ام البنین دے اک پتر دا نام غازی عباس اے۔ ام البنین دے اک پتر دا نام غازی عثمان اے۔ نہ ہووے تے میں ذمہ دار ہاں۔ تے جے توں ناں نہ لویں، تیری چوڑی گھٹیوے تے تیرے اندر کوئی پرابلم۔ توجہ ہے کہ نہ؟ ام البنین دے مولا علی وچوں چار پتر شہید ہوئے کربلا وچ۔ بی بی ام البنین دے مولا علی دی اولاد وچوں چار پتر کربلا وچ شہید ہوئے، عبداللہ، جعفر، عباس تے عثمان۔ میرے مرشد علی نے اپنے پتر دا نام عثمان دھریا ہے۔ اوئے محبانِ علی، کوئی ٹبر وچ ہی اک اک عثمان دھر چھڈیا کرو۔ توجہ ہے کہ نہ بھائی صاحب؟ علی پاک نے اپنے پتر دا نام ابوبکر رکھیا، عمر رکھیا، عثمان رکھیا۔ جے ایڈی نفرت ہوندی تے ناں دھرنے دی کیہڑی لوڑ آہی؟ اساں 15ویں صدی آلیاں سیداں وی یزید تے کدی نہیں دھریا۔ پچھو کیوں نہ دھردے تے اسی آہنے آں ساڈے دادے نال لڑیا، اس لعنتی دا ناں اسی کیوں رکھیے؟ جی سمجھ آ گئی کہ نہ آ گئی؟ تو مولا علی تے عثمان نام رکھیا اپنے پتر دا۔ شیعہ سنی کتاباں بھریاں پئیاں، وہابیاں، دیوبندیاں، اہل حدیثاں دیاں کتاباں وی بھریاں پئیاں۔ عزیزانِ من، ایہدا مطلب ہے گل پیار آلی صحیح ہے، گل پیار آلی صحیح ہے، دوجی گل غلط ہے۔ لڑائی آلی گل غلط ہے، پیار آلی صحیح ہے۔ میرے مولا حسین دے بھرا، انشاءاللہ بھرا چنگے ہون۔ اک گل سن لو، بھرا چنگے ہون تے بندہ زمانے نال لڑ سکدا۔ بھرا دھوکے باز ہون، بھرا دو نمبری کر جان تے بندہ لڑ نہیں سکدا، بندہ کھلا ہو جاندا ہے۔ تے بھرا غازی عباس ورگے ہون نا، تے بھائی صاحب مڑ بندہ 22,000 نال کلا ٹکر لے سکدا۔ اک گل سنائے، بھرا قربانی دین توں بغیر نال رہ ہی نہیں سکدے۔ قربانی دینی پوندی ہے، بھرا تاں نہ بچدے۔ جیہڑا بندہ قربانی نہ دیوے، اوہدے بھرا نال نہیں رہ سکدے۔ بھراواں نوں تھوڑی جیہی رعایت دئی دی اے، تاں بھرا نال ہوندے نیں۔ سارے بندے ٹبر وچوں امیر نہیں ہوندے، کوئی اک ہو جائے تے سواد تاں ہوندا ہے، دوجیاں نوں بھراواں نوں وی نال رلا لے۔ مسئلہ سمجھ کر لو میری گل۔ ایہہ ویکھو نا، 12 پتر ہے حضرت یعقوب دے، پر سارے یوسف تے نہ ہے نا۔ یوسف تے وچ اک ہی آ۔ تے جے دوجیاں اوہدے نال زیادتی کیتی تے دانے مک گئے۔ تے جدوں من لیا نے، اودوں دانے رج ہو گئے، بادشاہیاں ڈھی گئی۔ اینی گل اے، جیہڑا یوسف ہووے، اوہنوں من لیا کرو۔ پتہ لگ جاندا ای نے با ساڈے چ یوسف اے، مڑ وی نہیں مندے، تاں ہی دانے مکے رہندے۔ ایہہ قرآن دا فیصلہ ہے۔ جیہڑے بھرا بھراواں دے منکر ہو جان، انہاں دے دانے مک جاندے۔ بھائی صاحب ویکھو نا، آ ہے۔ ان تروڑنا سوکھا ہے۔ تے جے انج ہو جائے، اے افتراق ہے، اے اتحاد ہے۔ میرے عزیزاں، میرے سجناں، میرے مولا حسین دا بھرا غازی عباس ہے۔ آ جے بھرا، یزید دے لشکر وچ شمر آیا ہے، اس آکھیا، نوٹ وی دینے آں، خیمے وی دینے آں، ہر شے دینے آں، اراں ساڈے نال آ جا۔ واہ غازی عباس، میں تیرے توں قربان جاواں۔ فرمایا، جے میرے مولا نے مینوں حکم دتا ہوندا نا، بئی لڑ پویں، انہاں حکم دتا ہے، لڑیں نہ۔ جے ایہہ حکم نہ دتا ہوندے انہیں تے جیویں توں مینوں آکھیا نا، میرے ول آ جا، میں ہنے تیری دھون لاہ چھڈ۔ تاں عباس نوں وفادار آہندے۔ میرے سجن، میرے عزیز، حضرت عباس علمدار فرماندے نیں، مولا، بچیاں دی پیاس میرے کولوں برداشت نہیں ہوندی، مینوں اجازت دیو، میں کربلا دے میدان نوں پار کر کے فرات جاواں، پانی لے کے آواں۔ حضرت عباس نکلن لگے تے سکینہ پاک فرماندیاں نیں، چاچو، اگے جیہڑے وی گئے نیں، واپس نہیں آئے، میرے بابا لے کے آئے نیں۔ ہر شہید نوں حسین چک چک کے لیاؤندے رہے۔ میرے بابا لیاؤندے رہے نیں۔ عباس فرماندے نیں، شہزادیے، جے واپس آیا تے پانی لے کے آواں گا، میرا نام ہی عباس ہے۔ حضرت عباس گھوڑے تے سوار ہوئے نیں، گھوڑے نوں ایڑ ماری اے، فرات دے کنارے تک۔ یزیدی سامنے آؤندے گئے نیں، کٹدے گئے نیں۔ فرات دے کنارے تے کھلو کے میرے مولا نے پانی دا بک بھریا، تناں دناں دی پیاس آہی۔ جدوں ہوٹھاں دے قریب لیاندا، اندروں آواز آئی، عباس، اجے زہرا دیاں دھیاں نہیں پیتا، پہلے کیویں پی سکنا ایں؟ ہتھ کھولے نیں، پانی زمین تے گر گیا اے۔ میرے مولا سرکار نے گھوڑے نوں حکم دتا، پی لے۔ زبان حال نال گھوڑا کہندا، مولا، میں وی آپ دی سواری ہاں، جے تسی نہ پیو تے میں کیویں پی سکنا واں؟ حضرت عباس نے نہیں پیتا، گھوڑے نہیں پیتا، مشک بھری اے، اک ہتھ وچ مشک اے، دوجے ہتھ وچ تلوار اے۔ گھوڑے نوں حکم دیندے نیں، چل ذرا آل رسول دیاں خیمیاں تک۔ 22,000 نے گھیرا پا لیا۔ عباس پاک تے تیراں دی بارش ہو رہی اے، تلواراں دے حملے ہو رہے نیں۔ شاعر کہندا، اک اکلا شیر علی دا، دشمن سجے کھبے، خیمے وچوں بی بی زینب پئی ویر عباس نوں سدے، آ جا وے ویرا، آ جا وے ویرا، اسی پانی پی پی رجے۔ میرے مولا دا ویر گھر گیا۔ اللہ اکبر کبیرا۔ حضرات، اک لعین نے حملہ کر کے جدوں بازو آپ دا قلم کیتا اے، مشک وی گری اے، بازو وی گریا اے۔ واہ عباس، تیری سیدہ نال وفا توں صدقے جاواں، میری سرکار نے عزیزم بازو نہیں چکیا، تلوار چھڈ کے مشک چا لئی اے۔ پھر دوجے بازو تے لعیناں نے حملہ کیتا اے، جدوں دوجا بازو کٹ کے گر گیا اے، میرے مولا نے پھر بازو نہیں اٹھایا، اپنی زبان دنداں نال مشک اٹھا کے گھوڑے نوں فرماندے نیں، اک واری خیمیاں تک لے جا، میری بھاویں جان ٹر جائے، شہزادیاں تک پانی ٹر جائے۔ اودوں تیراں دی باڑ آئی، جیہڑی سدھی مشک نوں پیوستہ ہوئی، پانی زمین تے بہہ گیا اے۔ عباس فرماندے نیں، گھوڑے رک جا، جے پانی نہ جائے، عباس خیمیاں وچ نہیں جانا۔ سیدہ زینب تے سیدہ سکینہ پاک خیمیاں وچ کھلو کے آہندیاں نیں، چاچو آ جا، سانوں پانی دی لوڑ کوئی نہیں، توں آ جا۔ جگر والو ذرا اس مصطفیٰ کے لال کو دیکھو، ذرا خیموں کے اندر مرتضیٰ کے آل کو دیکھو۔ میرے مولا زمین تے گرے نیں، بھائی نوں آواز ماری اے، مولا آخری دیدار کرایا جے۔ مولا حسین آئے، بھرا دا ہک بازو ہک جا توں، ہک بازو ہک جا توں جوڑ کے بھرا دا سر گود چ رکھیا اے۔ حضرت عباس نے اکھاں کھولیاں نیں۔ حسین فرماندے نیں، عباس بھرا، جاندی واری ہک واری بھرا کہہ دے، ساری عمر بھرا نہیں آکھیا۔ حضرت عباس کہندے نیں، مولا، میری ماں مینوں وصیت کیتی ہوئی اے، زہرا دے پتراں دا بھرا نہیں، نوکر بن کے زندگی گزارنی اے۔ حسین فرماندے نیں، عباس، کوئی توں مڑ آخری خواہش کر لے۔ عرض کردے نیں، مولا، ساریاں نوں لے گئے ہو، مینوں خیمیاں وچ نہ لجایا جے۔ سیدہ سکینہ اڈیکدیاں ہون گیاں۔ میرا چاچو پانی لے کے آ رہے، میں خالی گیا، کی منہ لے کے جاواں گا؟ میرے مولا حسین بھرا دی وصیت من کے کھڑے ہوئے نیں تے فرماندے نیں، الآن انکسرت ظہری، میری کمر ٹٹ گئی ہے، جنا چر عباس ہاں میری کمر خالی کوئی نہیں۔ بھرا نہ ہون تے کنڈ۔ عزیزو، ساتھیو، علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہو۔